حیدر دیاں لالا دا حبدار نہیں جیڑا حیدر دیاں لالا دا حبدار نہیں جیڑا وچ عشق دی دنیا دے ہسنا نہیں ادا ویڑا وچ عشق دی دنیا دے بسنا نہیں ادا ویڑا اللہ تعالیٰ نے قرآن پاک دے اندر ارشاد فرمایا اِنَّا آتَيْنَاكَ الْكَوْثَرَ اللہ نے فرمایا کملی والے آسا تینو کوثر عطا کیتا ہے فَصَلِّ لِرَبِّكَ وَانْحَرْ اللہ نے فرمایا کملی والے گا نماز پڑھو اپنے رب واسطے قربانی دو اِنَّ شَانِيَكَ هُوَ الْأَبْتَرُ فرمایا سونگا تیرا دشمن ہی ابتر ہو کے مرے گا اللہ نے اس صورت کو سر کیوں نازل فرمائی ادھا شان نزول ایدی وجہ آؤ میں تنہوں تھوڑا سمجھا کے تقریر دا آغاز کر نبی کریم صلی اللہ علیہ وسلم دے شہدادے جو دنیا تو مثال کیتا کافران دے سردار سارے اکٹھے ہو کے بیٹھے ہوئے ایک آس بن وائل کافر ٹوڑیا کامبے دے اندر گیا تا جا کے کہندے کافرو خبردار آج تو بعد کوئی محمد صلی اللہ علیہ وسلم نو کچھ نہ کرے خبردار آج تو بعد انہوں نقصان نہیں پہنچانا ایک کافر بول کے آخر ہے کہ تو محمد دا کلمہ تا نہیں پڑھ لیا بول کے آخر ہے میں او دا کلمہ بھی نہیں پڑھیا دوسرا کافر بول کے آخر ہے جے تو کلمہ نہیں پڑھیا تے حمایت کیوں پیا کرنا ہے ہمیں تو کافر اسی بھی کافر کلمہ او دا نہیں پڑھیا او دے نال دا نہیں ساڑھا کافر پرا ہو کہ تو اس محمد دے حمایت کیوں پیا بولنا ہے تو آس بن وائل کافر بول کے آخر ہے میں اکھی بے کے آیا ماں سرکار دا پتر دنیا تو چلا گیا ہے تو جنہ دے پتر ٹور جاندے نے نا او ابتر ہو جاندے نے تے ماد اللہ سرکار ابتر ہو گئے اب بزرگ لوگ جلدی سمجھن گے پنجابی چ جنوں اوتر نہ خطر کرنے نا جدی اولاد ہی نہیں ہوندی جدہ نہ آگے تے نہ کوئی پچھے جدی نسل ختم ہو جائے انہوں ابتر کیا جاندہ ہے انہا کافرہ نے 2 مہینے ماری لو بھئی انہا 2 مہینے آتے رہا کہ میں تقریر دا آغاز کر رہا کافرہ نے پہلا مہینہ مارے ہے کہ میں اکھی بے کے آیا سرکار دا پتر چلا گیا تے ماذا اللہ سرکار دا ذکر ختم ہو جانا انہوں سرکار دا ذکر نہیں ہونا انہوں دا خیال ہے بے جنہ دے پتر ہوندے نے ذکر انہوں دا جاری رہندہ ہے دوسرا مہینہ مار کے آخر ہے کہ انہوں دی نسل بھی ختم ہو جانے اگے میرے نبی پاک دے پتر دے جامن دا گم ان کافرہ نے مہینہ مارے میرے نبی دے 2 گم اکٹھے ہو گئے نبی کریم پریشان نے تے عرض کی تھی یا اللہ انہا کافران نے مینہ مارے ساڑھے دنیا داری دا دستور تے اصول تے قانون تے عشق دا قائدہ اے وے اگر کسی دنیا دار دا یار پریشان ہوئے نا تے یار دے کلو یار پریشان نہیں بکھیا جاندہ تو جڑا ہو بھئی رب دا یار جڑا ہو بھئی رب دا یار اور رب کی میں پریشان بیک سکتا اللہ یار دو سلی دیتی تے یار تے قرآن نادل کیتا انہوں میں بڑا قرآن جا سبحان اللہ فرماؤ تے اپنی امام در اندسو جننے جنے بیٹھے ہونی آواز ہے وے کچھ بھی نہیں ہوندہ جے میں دن رات تقریرہ کر کر کے گلہ خراب ہے لیکن ذکر مصطفیٰ واسے ذکر آل محمد واسے گلہ بالکل فریش ہے تو آڈا بھی فریش ہونا چاہیے ہے چلو کم از کم انہا اچھا بولو کار جاؤ گلہ خراب ہو جائے تو آنو پچھنو تو آڈے گلے نو کی ہویا ایک کوئی گل کریا جے نبی کریم دی آل دا ذکر چھڑیا سی انہا جانا دے کے دین واسے ٹوڑ گئے نے اسی انہا دی نام تے نعرے مار کے آگئے یا اللہ جڑا اچھی آواز نہ سبحان اللہ بولے مدینہ طیبہ چلا جاوے تو یا اللہ جڑا ہور اے سمیوچی آواز نہ بولے اپنی امی تے ابو دعا نہ عمرہ کر کے آوے تو یا اللہ تیرا جاندہ کچھ نہیں جڑا ہور اس تو میں اچھی آواز نہ بولے 5 وقت دا با جماعت نمازی ہو جاوے ان مہربانی کی میں ذکر رکھو تو سنو قرآن اللہ کریم نے رشاد فرمایا بسم اللہ الرحمن الرحیم
کریم نے ارشاد فرمایا اِنَّا أَعْطَيْنَاكَ الْكَوْثَرَ اللہ نے فرمایا کملی والے آئی انہا کافران دو من مرے نہیں ماد اللہ سرکار دا ذکر ختم ہو جانائی ماد اللہ سرکار دی نسل ختم ہو جانی اللہ فرمایا کملی والے آئی پریشان نہ آئے انہا دا خیال بے ذکر پترہ دے نال جاری رہنائی جے میں چاہاں پترہ والیاں دا بھی ذکر ختم کر دینا جے میں چاہاں بغیر پترہ تو بھی ذکر جاری فرما دینا اللہ فرمایا کملی والے کی ہویا جے پتر اساں لے آئے اساں تینوں کو سریعتا کیتا ہے انہا میں نہ ماریا ذکر ختم ہو جانا ہے فرمایا وَرَفَانَا لَكَ ذِكْرَكَ سونیا تیرا انج دا ذکر بلند کرانگا تینوں انج دے عاشق دے غلام دے مانگا سونیا جگ بھی تیرا ذکر کرے گا رب بھی تیرا ہی ذکر کرے اللہ فرمایا سوڑے انہا آکھا کہ ذکر ختم ہو جانا ہے وَرَفَانَا لَكَ ذِكْرَكَ تیرا ذکر انج دا بلند کرانگا تے انج دے غلام دیواں گا اے جگ بھی تیرا ذکر کرے گا تے رب بھی تیرا ذکر کرے گا ازل سے تیرے عشق کا ترانہ بنی او دا ذکر ازل تو ہی جاری او دا ذکر روک نہیں سکتا میں نو سچی دسو ہر سال ربی اللہ بول چو بیخ دیو حضور دا بڑا ذکر ہوندہ ملاد ہوندہ ہے لیکن جو ہی اگلا سال آندہ تے انج لگتا پچھلے سال کاٹ مزہ آیا اس سال زیادہ ذکر ہویا ہے کیونکہ او دا ذکر اللہ نے بلند کیتا ہے اللہ نے بلند کیتا ہے ان پہلے میں نے دا جواب مل گیا دوسرا میں نے نسل مات اللہ ختم ہو جانی اللہ نے یاد مسلی دیتی پھر پڑھئے قرآن وہی ودین و ستے خیرہ ہوندی ہیں اچھا بولو سبحان اللہ اللہ کریم نے ارشاد فرمایا اِنَّا أَعْطَيْنَاكَ الْكَوْثَرَ فَصَلِّ لِرَبِّكَ وَانْحَرْ إِنَّ شَانِئَكَ هُوَ الْأَبْتَرُ اللہ نے فرمایا کملی والے آئی انہوں نے آکھیا ماذ اللہ تیری نسل ختم ہو جانی ہے سوڑیا میں تیرے دشمن دی نسل ختم کر دے واگا تیرے دشمن دی نسل مٹھ جاوے گی اللہ فرمایا سوڑیا جے عیسیٰ علیہ السلام ماں مریم دے بچو آدم دی نسل ہو سکتے ہیں پھر تیرے حسن دے حسین زہرہ دے بچو تیری نسل ہو سکتے اللہ فرمایا کملی والے آئی حسن دے حسین زہرہ بیچو تیری نسل ہو سکتے نہیں تیری انج دی نسل ٹورانگا اللہ فرمایا سونیا پریشان نہ آئی کربلا دے میدان دا جادہ بلے ایک ویخ لبو یزید 14 پتر نے اج بیکھو ایک بھی نظر نہیں آ رہا یزیدی نسل ختم ہو گئی کربلا دے میدان دے اندر میرے امام نے ایک ہی چھڑے آئے جدہ نا زین العابدین زین العابدین ایک ہی کربلا دے میدان دے اندر چھڑے آئے اللہ نے پھر انج دی یار دی نسل ڈری ہے فرمایا کملی والیا گلی گلی سید ہون گے پنڈ پنڈ سید ہون گے ہر شہر جو سید ہون گے ہر ملک جو سید ہون گے سونے آج جدہ بھی کوئی سید آئے گا لوگ سید چہرہ بیک یکھن گے اے سید اولاد علی دیئے آل نبی دی زندہ اچھا بولو یار بے شمار
بے شمار اللہ فرمایا سونے اے دی تیرے دشمن دی نسل ختم کرا تو تیری انج دی نسل ٹورا گا اجے ویکھ لو ہر پنڈ پہ چا سید ہر ملک چا سید ہر شہر چا سید اللہ نے فرمایا سونے تیرا دشمن ہی رب دا روے گا تیرا ذکر تیری نسل جاری روے گا ہن میرا دل کردا تسی محبت نال پریت نال عشق نال سبحان اللہ فرماؤ میں ایدہ ترجمہ میاں محمد بخش دے کولو کروا کے دیواں اچھا بولو سبحان اللہ میاں صاحب رحمت اللہ علیہ کلم اٹھائی تے آپ فرما دینے آل نبی دی آل نبی دی تے اولاد علی دی تے صورت شکل اونا دی نام لیا اعلام لیا لکھ پاپ نہیں رہندے تے میل اندر دی جاندی انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا نام لیا لکھ پاپ نہیں رہندے تے میل اندر دی جاندی او انج تے پاک نمیاں صاحب فرما دے انہوں دا نام لیا اندر دی میل ڈر جاندی ہے ایڈے پاک نے اللہ فرمایا انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا سونیا میں نپاکی نو تیرے گھر تو دور کر چھڑیا ہے پوری کائنات نو حکم نجاست دے قریب نہیں جانا نپاکی دے قریب نہیں جانا ایک کوئی گرانا ہے میرے نبی دا ایتھے الٹ نظام ہے اوتھے لوگاں نو حکم ہے نجاست دے قریب نہیں جانا جدو حضور تے گرانے دی باری آئی تے ایتھے نجاست نو حکم ہے انہاں دے لاگے نہ آئی انہاں دے قریب نہ آئی انہاں دے قریب نہ آئی انہاں آل دے بچوں آج ایک حسی دا ذکر چھڑنا ہے جنہ دی یاد دے اندر محفل سے آ کے بیٹھے ہیں حضرت سیدنا امام حسین علیہ السلام حضرت عبداللہ ابن عباس رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے ایک جملہ اس حدیث دا توجہ والا تے مزے والا آپ فرماندے نے کہ تیرے میرے کملی والے آقا دی عادت مبارکہ ایسی حضور جدو بھی نماز پڑھن دے تے فجر دی نماز پڑھا کے سرکار اپنا چہرہ صحابہ والا کر کے بیٹھ جاندے رب کعبہ دی قسم میں کتاب دے اندر پڑھے آسام انہوں بڑا سرور آیا مزہ آیا اور اے حدیث دے الفاظ میں کوئی خطابت دا جملہ نہیں حضرت عبداللہ ابن عباس فرماندے نے میرے نبی جدوں نماز پڑھا کے سلام پھیر کے چہرہ صحابہ والا کر دے سننا رب کعبہ دی قسم جنہ دے دکھ ہوں دے سن حضور دا چہرہ بے کے انہوں دے دکھ ہی مک جان دے سن انہوں دے دکھ ہی مک جاندے سن جنہ دے کام ہوندے سن حضور دا چہرہ ویکھے انہوں دے پیغام ہی مٹ جاندے سن عبداللہ ابن عباس فرماندے نے ایک دن بیکی ویکھیا حضور نے نماز تے پڑھائی ہے لیکن نماز پڑھا کے نہ چہرہ صحابہ والا کر کے نہیں بیٹھے جلدی دے نال اٹھے جلدی اٹھے میرے نبی پاک نے مولا علی دا بازو پکڑیا پٹڑ دے جا رہے میرے نبی پاک دا کلمہ پڑھنے والے مولا علی بھی جا رہے نبی بھی جا رہے علی تے نبی دو میں کٹھے جا رہے ایک رفتار ایک غردار ٹڑ دے جا رہے میں نو سارے سچی دے سے آدے او کڈے کو سونے لگ دے ہونگے جتھے ٹرن والا علی ہوئے نال نبی ہوئے او کڈے کو سونے لگ دے ہونگے نبی کریم تے مولا علی ٹرے آ رہے جدو سیدہ فاطمہ دے دروازہ آ گیا میرے نبی نے فرمایا علی زہرہ دے بوئے تے کھڑا ہو جا اندر کسی نو بھی نہیں آن دینا تے تم ہی نہیں آنا میں اندر چلا میرے نبی نے فرمایا علی اندر حسین دی ولادت ہوئی ہے عرشاں تو فرشتے مبارک دینا ہے فرمایا اندر حسین دی ولادت ہوئی تے عرشاں تو
مبارک دین آئے نے فرشتے گرامی قدر حضرات توجہ رکھے آجے آپ اندر چلے گئے ادھروں صحابہ دا دل نسی لگتا حضور تو بغیر ابو بکر صدیق اٹھے تو ویکھے ہونا نبی پاک کتے گئے نبی پاک نو لب دیاں مولا علی دے بوئے تے آگے مولا علی نو ویکھے آنا تے تسلی ہو گئی کہ حضور مولا علی دے نال گئے سن تے مولا علی نو نہ پوچھا سرکار کتے نے تے مولا علی نو پوچھا کہ نبی پاک کتے نے تے مولا علی بول کے آخدے نے حضور اندر گئے نے ابو بکر صدیق آخدے نے پچھے ہوا میں بھی اندر جانا ہے لو بھئی ہن توجہ رکھے آجے ابو بکر صدیق بول کے آخدے نے میں بھی اندر جانا ہے تے مولا علی بول کے آخدے نے ابو بکر جی اتھے ٹھہر جو نبی پاک نے آکھا کسے نو بھی اندر نہیں آن دینا لو ابو بکر صدیق او انج دا میرے نبی دا یار تے انج دا عاشق او بچپن وچ بھی میرے نبی دے نال ابو بکر جوانی وچ بھی نبی دے نال بڑھاپے وچ بھی نبی دے نال کار وچ بھی نبی دے نال بازار وچ بھی نبی دے نال گلی وچ بھی نبی دے نال ہجرت وچ بھی نبی دے نال او غار وچ بھی نبی دے نال رب کعبہ دی قسمیں آج جا کے مدینے ویکھ لو مزار وچ بھی نبی دے نال ہے مزار وچ بھی نبی دے نال او دل نہ لگا نیا دل لگا آکھے علی جی میں اندر جانا ہے مولا علی آخر دے نا نبی پاک نے آکھا کسے نو بھی اندر نہیں آن دینا لو بھی ابو بکر صدیق دا عشق ویکھے آجے تاجدار صداقت بول کے آخر دے علی جی میں نو دسو نبی پاک نے آکھا کسے نو بھی اندر نہیں آن دینا تے کیا نبی پاک نے انج آکھے آئی لوگ گل جو میں پڑھی تے میں بڑا مسکرائی یقیناً تو سے بھی انشاءاللہ ایمان پیدا کرو گے اپنا ابو بکر صدیق بول کے آخر دے نبی پاک نے انج تے فرمایا ہے تے کسے نو اندر نہیں آن دینا تے کیا انج فرمایا ہے جے ابو بکر آیا تے انہوں بھی اندر نہیں آن دینا جے ابو بکر آیا تے انہوں بھی اندر نہیں آن دینا جی میں توڑے چہریاں تے مسکراہٹ آئی ہے نا جی میں تو سی مسکرائے ہو رب کعبہ دی قسم میں حدیث دے الفاظ پڑھے انجی مولا علی گل سن کے مسکرائے تے مولا علی اسے ویلے مسکرا گیا آخر ابو بکر جی نبی پاک نے انج تے آکھیا کسے نو اندر نہیں آن دینا لیکن انج نہیں آکھیا جے ابو بکر آیا تے انہوں بھی نہیں اندر آن دینا جدو اے گل ویکھی نا تے ابو بکر صدیق بول کے آخر چلو انج کرنے آجے حضور نے ہن منع جو کیتا ہے چلو میں بھی انتظار کر لینا میں بھی انتظار کر لینا وہ میرے فاروق آئے وہ بھی علی دے بوہے تے بیٹھ گئے عثمان نے کہا نہیں آئے وہ بھی مولا علی دے بوہے تے بیٹھ گئے دوجے صحابہ بھی آئے حضور دے بوہے تے بیٹھ گئے لو بھی توجہ رکھے آ جائے نبی کریم صلی اللہ علیہ وسلم جڑے والے ٹورے ٹورے بارے آگئے نبی کریم نے فرمایا صحابہ جاؤ جا کے اندر حسین انہوں بیخ لو سارے صحابہ ٹورے ٹورے اندر گئے نہیں سب تو یکے ابو بکر صدیق گئے جا کے امام حسین نے بیکھے آئے نالے سلام عرض کی تھی نالے مبارک دیتی ہے تے نبی کریم دی بارگاہ جی ابو بکر صدیق نے عرض کی تھی لج پالا میں بار کھڑا سا ابو بکر صدیق کے اندر سونے آئے مینو مولا علی نے دسے آئے اندر حسین دی ولد بئی ہے مولا علی کہہ رہے ہیں عرشہ تو 4,24,000 فرشتہ تو انو مبارک دین آیا ہے میرے نبی نے فرمایا علی تینو فرشتیاں دی تعداد دا کی میں پتا چلے آئے مولا علی نے عرض کی تھی کملی والے آئے جدو تسی اندر گئے سو میں بیکھا فرشتہ ٹولیاں بنا کے جا رہی انہاں دے بچوں ایک فرشتہ دوجیاں دے نال گلہ پیا کردائے گلہ کردیاں کہندائے ساڑھی تعداد 4,24,000 اسی نبی نے مبارک دینا ہے مولا علی نے مسکرا کے نبی کریم نے مسکرا کے فرمایا علی میں تیرے تو صدقے جاواں تینوں تے رب نے فرشتیاں دی بولی بھی عطا کی تھی میرے نبی نے فرمایا علی تیرے تو صدقے جاواں او تینوں تے رب نے فرشتیاں دی بولی بھی عطا کیتی ہے تینوں فرشتیاں دی بولی بھی عطا کیتی میرے نبی کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا ابو بکر جی سونے میرے نبی نے فرمایا ابو بکر تینوں کو سونی جی گل نہ سناواں
ایک بڑے تعجب والی حیرانگی والی گل ہے. اچھا بھئی میں خطاب کرا تو سرور آندا ہے. کوئی بڑی سونی آواز والا عالم دین بیان کرے بڑا سرور آندا ہے. کوئی اور اس وڈا مفتی مفسر محقق کوئی تابعی کوئی صحابی نبی بیان کرے بڑا سرور آندا ہے. مینوں سارے سچی دسے آجے ادو کنہ کو سرور آئے گا سننے والے صحابہ انہوں بیان کرنے والا رسان دا راہی ہوئی. ادو کنہ کو سرور آندا ہوئے گا. ایڈا مٹھا میرا نبی بول دا ہے ایڈا مٹھا بول دا ہے. او گنگیاں تھی گلہ کرا جان دا ہے. او گنگیاں کرا جان دا ہے. او پتھران کلمہ پڑا جان دا ہے. او ڈوبے ہو بیڑے ترا جان دا ہے. جدہ کوئی بیڑا اڑے ہے کوئی پریشانی اڑی ہے کوئی مصیبت ہے تصور میرے نبی دا کرے رل کے پڑے دعا کرنا ماں اللہ کرے تیری بھی پریشانی لے ہو جائے تو مل کے آنکھیں او ڈوبے ہو بیڑے ترا جان دا ہے. او ڈوبے ہو بیڑے ترا جان دا ہے. او سکیاں کھجورا اگا جان دا ہے. او سکیاں کھجورا اگا جان دا ہے. او گنگیاں تھی گلہ کرا جان دا ہے. او سکیاں کھجورا میں مزہ لے کے تاں پہ اپنا میں مدینے جا کے اکھا نال وے کے آیا ہوں. او جن ویکھی ہے یا کھجور کی ڈگ دو بغیر والی کھادی ہے او تو مل کے آکھے او سکیاں کھجورا اگا جان دا ہے. او سکیاں اگا جان دا ہے. او گنگیاں تھی گلہ کرا جان دا ہے. انا چودری زہیر صاحب نے دیکھے ہو جائے انا میں نوڑ در اللہ ان بولو سبحان اللہ. میرے نبی نے فرمایا ابو بکر تن تعجب والی گل سنا جی سونے سنا. میرے نبی پاک نے فرمایا ابو بکر آج 4,24,000 فرشتے حسین دی ولادت میں نے مبارک دینا ہے سنا. انہا 4,24,000 دے وچ ایک فرشتہ لنگڑا سی. اب 5 لنگڑا. میرے نبی پاک نے فرمایا صحابہ اے میری بارگاہ چاہ کے نہ منو عرض کردہ سونے میں حالانکہ رب دے مقربین فرشتیاں دے بچو ایک فرشتہ سونے میرے ہاتھ بھی ٹھیک سا میرے پیر بھی ٹھیک سا میرے پر بھی ٹھیک سا. یہ بھی ایک میرا چھوٹا جنہ اتھے پیغام لے کے جائے عرض کی تھی سونے میں زمین تے نظر مار کے بے کہا تے ایک انسان لنگڑا جا رہا او دیکھو لو صحیح چلے آنی جا رہا تے میں انہوں ویکھے آکھیا کہ اے دینا چنگا تے انہوں مر جانا چاہیے دا انہوں جیون دا حق کوئی نہیں جدو کو صحیح چلے آنے جا رہے. دنیا والے وہ میرا پیغام لے کے جائے جا کدی کدی انجے دے بول بھی منہ نکل جاندے نا جڑے رب دی بارگاہ چ ناگوار گزر دے. رب دی بارگاہ دے اندر وہ بول پکڑ کے ہو جاندے رب نو اے بول چنگے نہیں لگے. عرض کی تھی کملی والیا رب نو میرے تے انہا گسایا رب نے میرے پر بھی کٹ دیتے میرے ہاتھ بھی کٹ دیتے میری لتاں بھی توڑ دیتی ہیں. سونیا رب نے میں زمین تے گرا دیتا میں چہرے بل زمین تے گریا ایک جزیرے دے اندر کئی سال پہ آ رہا. سونیا آجڑے فرشتے آئے نے نا انہا چھو ایک من بول کے آخدہ اٹھ چل حضور دے بیڑے چلی آج حسین آیا تو نبی کو دعا کروائیں ٹھیک ہو جائیں گا. آج حسین آیا او دے صدقے کی تو ٹھیک ہو جائیں. عرض کی دی کملی والے میں نو سارے نال لکھے آگے کملی والے میں تھوڑی بارگاہ دے اندر آیا آج حسین
حسین دی ولادت ہوئی ہے اس خوشی دے وقت میرے واسطے دعا کرے آج میں ٹھیک ہو جائیں میرے نبی نے ہاتھ اٹھا کے دعا کی تھی جبریل نے عرض کی دکھانے آئے اللہ فرماندے تو آٹی دعا قبول ہو گئی ہے میرے نبی نے فرمایا علی جا جڑے کمبل دے اندر حسین ولیٹے آئے حسین دے تھلیوں کمبل لے کے آئے اور امام علی مقام دے جسم دے ناد لگن والا کمبل آگے آئے میرے نبی نے وہ کمبل پکڑے آئے پکڑ کے فرشتے نال لائے آئے کمبل لگن دی دیر او دے پیر بھی ٹھیک ہو گئے او دے ہاتھ بھی ٹھیک ہو گئے او دے پر بھی ٹھیک ہو کہتے نہیں نا بھائی ہاتھ کھڑے کر کے بخواؤ جڑا جڑا تھک گیا ماشاءاللہ جڑا نہیں تھکیا وہ ہاتھ چکے بولے سبحان اللہ اب میری عادت ہے میں پوچھتا رہنا میں انہیں دیر بیان کرنا جنہیں دیر تسی آنکھو اچھا چلو انشاءاللہ بولو سبحان اللہ رب کعبہ دی قسم ہے پھر وہ کمبل نہ لگن دی دے دے اور کیونکہ کمبل لگا سی حسین دے نال اس حسین جسم نہ لگن والا کمبل نہ لگا اور فرشتہ ٹھیک ہو گیا اور فرشتہ ٹھیک ہو گیا تائیوں تو میں لگا کہنا یہ دل بھی حسینی ہے یہ جان بھی حسینی ہے یہ دل بھی حسینی یہ جان بھی میں زندگی جو پہلی واری پڑھے ہیں رہ لگے پڑھ لو وہ یہ دل بھی اسی بھی فری پڑھ لو وہ الحمد کے اپنا تو ایمان بھی حسینی ہے الحمد کے اپنا تو ایمان بھی یہ دل بھی حسینی ہے یہ جان بھی حسینی ہے اور پھر حسین جدو آئے نا میرے نبی نے پکڑیا چاچی ام الفضل کول سیدہ زہرہ سلام اللہ علیہ کول فرمائے نو گھڑتی دیتی ہے عرض کی تھی لاج پالا تیرے تو بعد گھڑتی کڑا دوئے اے تو ساں گھڑتی دینی ہے ہن میرے نبی نے امام علی مقام نو پکڑیا تے اپنی زبان مبارک امام دے منہ دے اندر ڈالی آسان کر کے سادہ کر کے آکھاں میرے نبی نے زبان نہیں اپنا لواب دہن امام حسین دے منہ دے اندر داخل کیتا ہے تے میں ایتھے ایک خطابہ دا جملہ دیما میرے نبی نے دسیا پترا نبی والی زبان تیرے منہ سے آئی ایدہ مول پانا ہی حسین نے عرض کیتی ہوئے کہ نانا انج دا مول پاواں گا لوگ ممبران تے چڑھ کے قرآن پڑھ دینے لوگ مسلیاں تے چڑھ کے قرآن پڑھ دینے لوگ ریل تے رکھ کے قرآن پڑھ دینے اس زبان دے انج دا مول پاواں گا میں بغیر تڑ تو نیتے تے چڑھ کے قرآن پڑھاں گا نیزے تے چڑھ کے قرآن پڑھاں گا گرامی قدر حضرات حضور نے اپنے لواب دی گھڑتی دیتی یہ تو سی خوش ہو گا سبحان اللہ بولو تے ایتھے کے گالے نہ سونا مت انہوں اچھا آواز میں نو 4-5 بندیاں دی آ رہی ہے ہاتھ ماشاءاللہ سارے چکن رہے ہیں تے اگے نہیں ہوتا ہے بندے بول دینے ہاتھ نہیں چک دے آج تو سی کوشش کرو ہاتھ بھی چک کرتے اچھا بھی بول دے وہ سبحان اللہ مہربانی مالک آپ نو سلامت رکھے میرے نبی پاک نہ بابا جی کھجور کھا دے تے انجنا سامنے چھوٹا جنہ بچہ بیٹھا میرے نبی نے نہ ویکھی جاوے تے ویکھی جاوے میرے نبی پاک نے ویکھے حضور کھجور تناول فرما رہے ہن اس بچے دے ذہن دے اندر خیال لے وے یا تے حضور میں نو اپنے لباب والی کھجور کٹ کے دے دیں جے کھجور نہیں نہ دینی تے گٹک دے اندر ہی ہے نا
او گٹک دے دن کیونکہ اس گٹک تے حضور دا لواب لگ گیا اور جدو لواب والی گٹک میں منہ دے اندر ڈالا گا تو لواب دا فیض منوں بھی مل جاوے گا اور لواب دا فیض منوں بھی مل جائے گا میرے نبی مسکرا کے فرمایا پترا کھجور تے لئے میں کھا تے ہونے جی کر گٹک تے لے گزارا گٹک تے گزارا کر لے میرے نبی پاک نے گٹک نکال کے جتی انہیں گٹک پکڑی تے منہ دے اندر رکھی میرے نبی پاک نے اس بچے دی ادا بڑی سونی لگی ہے نبی پاک نے دے واسے ہاتھ اٹھا کے دعا کی دی اللہ نے پھر انہوں انجدہ فید دیتا ہے اور بچہ قرآن دا سب تو بڑا عالم بنے آئے جنہیں قرآن دی تفسیر کی دی ہے جنہوں دنیا عبداللہ ابن عباس کہہ دی ہے ایڈی سونی تفسیر کردہ ہے مولا علی شیر خدا فرماندے نہیں انج لگ دائے پردے دے پیچھے چھپ چھپ کے رب دے راز لکھ رہے آئے ایڈی سونی قرآن دی تفسیر کر رہا ہے جنہوں دنیا عبداللہ ابن عباس کہہ دی ہے جنہوں دنیا حبر الیمہ کہہ دی ہے میرے نبی پاک دے غلامان جڑا حضور دے لباب والی گٹک جوس لائٹا بڑا عالم بندہ ہے او دا علم کی بیان کرا جنہیں میرے نبی دی زبان تے ڈریکٹ چوسے لین جڑا میرے نبی دی گٹک چوس لوے او تے ایڈا بڑا عالم تے او حسین کے عالم بڑا عالم دین ہوئے گا اور جنہیں زبان ہی ڈریکٹ چوس لئی اور کتنے کو بڑے عالم دین ہوئے گا میرے امامی والی مقام بچپن حضور دی بارگاہ چ عرض کی تھی نانا جان اب ایک سارے لوگ سونیاں سونیاں سواریاں دا سوار ہو کے جا رہے ہیں اج ویکھو حسین کو سواری کوئی نہیں نانا جی کو میری بھی سواری دا بندوبست فرماؤ حدیث الفاظ نے میرے نبی پاک نے گوڑے رکھے زمین دے تے فرمایا حسین آج تینوں او سواری دے ماں ہوونگیاں جگ بچ ہزارہ سواریاں لیکن جڑی آج تیری سواری ہے انج دی سواری دو جگ بچ ہی کوئی نہیں دو جگ بچ انج دی سواری کوئی نہیں امامی علی مقام نکن دیا تو سوار کیتا تے نبی پاک ٹردے جا رہے اگو عمر فاروق آ رہے عمر فاروق نے جدو حضور نے ویکھیا تے حضور دے اتے امام حسین نے ویکھیا تے ویکھیا کہ سوار حسین نے سواری نبی پاک نے تے نبی پاک والے ویکھ عمر فاروق نے آکھیا واہ سواری بڑی سونی ہے میرے نبی نے آکھیا عمر سواری تے ہی رہے اتے ویکھ سوار بھی بڑا سونا ہے اتے ویکھ سوار بھی بڑا سونا ہے میں تے ہور مٹھے جی گل سونا ماں عمر فاروق دا کنج دا پیارے جڑے انہاں دے ایمان دے بارے شک کر دے نا لو بھی آخری گل کریے تے میری صلاح ایک دو شیر پڑھ کے تقریر دا اختتام کریے پھر انشاءاللہ زندگی نے وفا کیتی دے انشاءاللہ گفتگو کرانگے گرامی قدر حضرات عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ آپ وقت دے حکمران خلیفۃ المسلمین امیر المؤمنین وقت دے حکمران 22.5 لاکھ مربع میل دا کلہ ہی حکمران امام علی مقام دا بچپن نال حضرت عمر دا پتر جدا نام عبداللہ او دا بھی بچپن دو میں کھیل رہے امام حسین کھیل دے فرمان دے جا عبداللہ تمہیں ساڑھا غلام ہے تیرا باپ عمر بھی میرا غلام ہے تیرا باپ عمر بھی ساڑھا غلام ہے پتر دے دین سے خیال آیا 22.5 لاکھ مربع میل دا کلہ حکمران میرا باپ وہ جڑی راہ چھو عمر لنگ جائے وہ تو شیطان نہیں لنگ دا وہ دیکھو نو تو شیطان نہ لگ جائے تو شیطان نے بخار چڑھ جاندہ ہے اس حضرت امام حسین نے کہا جاتا ساڑھا غلام ہے ٹوڑے ٹوڑے بابا جان دے کول بابا جی انج حسین فرمارے نے فرمایا جا پھر پوچھ گیا پھر پوچھ گیا ہے دوجی واری فرمایا پھر جا پوچھ گیا دوجی واری پھر پوچھ کے آئے فرمایا انج نہ کر کوئی تختی کو رکا لے جو لکھوا کے لکھے ہن جا لکھوا کے لکھے جڑے بلے حضرت عبداللہ رکا لے کہ امام حسین دی بارگاہ دے اندر آ گئی میرے حسین لکھیا عمر ساڑھا غلام عمر فاروق نے رکا پکڑے آئے کلے کلے صحابی نو مخان دینے کہندے نے تسی بھی تصدیق کر دیا حسین فرما دے نے تو ساڑھا غلام ہے تے آکے اپنے پتر نو کہندے نے پترا
جدو میرا بھی سالے ہو جائیں اس رکے نو میرے کفن دے اندر سینے دے نال رکھنا آئی جدو رب دی بارگاہ جے پیش ہوانگا اللہ فرمان گے عمر کی لکھے آئیں عرض کرانگا یا اللہ اور دے کچھ نہیں محمد نواسیاں دی غلامی دی سند لکھے آیا اللہ بے شمار زندہ باد زندہ میرا دل کرتا کسی شاعر دے کلو ترجمہ کرواؤں قدیمات حضرت عمر فاروق بھی کہندے ہونگے حیدر دیاں لالا دا حبدار نہیں جیڑا حیدر دیاں لالا دا حبدار نہیں جیڑا وچ عشق دی دنیا دے ہسنا نہیں ادا ویڑا وچ عشق دی دنیا دے بس نا نہیں ادا ویڑا مطابق تقریر دا اختتام میں دو شعر کے سن ایک ہو گیا تو ایک پڑھیے تقریر ختم کریے میں پڑھا گا خیر البشر کی آنکھ کا تارا انج ہاتھ کھڑا کر کے کہنا حسین ہے خیر البشر کی آنکھ کا تارا میں شیر دا ترجمہ تے معنی تے مفہوم آسان کر کے سادہ لفظہ چاکھاں تے اے دا معنی اے بندہ ہے میں کہہ رہا میرے نبی دیاں اکھاں دا تارا تو تسی کہہ رہے ہو نبی پاک دی اکھاں دا تارا حسین ہے تے اس حسین واسطے تسی ہاتھ چک رہے ہو اسی کسی دنیا دار واسطے کسی ایم پی ایم این واسطے ہاتھ چک چک کے کہنے کہ میرے والا ویخ میں تیرے نال ہاں تے او بڑا یاری نبان والا ہوئے تے قبر تک یاری نبند تے پھر یاری ختم قبر دیاں کندہ تاکہ بڑا بھی کوئی نبان والا ہوئے تے قبر تے آکے یاری ختم ہو جاندی ہے اس حسین واسطے ہاتھ چک رہے ہو جدے واسطے توڑی دنیا تے قبر تے صبر نہیں او حسین عام نہیں جنتی نوجوانہ دا سردار ہے تے سرداراں واسطے ہاتھ چکی دے ہاتھ چکی آنکھنا حسین ہے خیر البشر کی آنکھ کا تارا اس واسطے ہاتھ چوکے مل کے میرے نال پڑھے آج خیر البشر کی آنکھ کا تارا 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 زہرا کا دل آرام دلارا ہر دور میں حسین ضرورت ہے وقت کی ہر قوم کہہ رہی ہے ہمارا جدو کھل قیامت دن ہوئے گائی جنتی جنت جو چلے جان گئی دوزخی دوزخ جو چلے جان گئی جنت دوزخ خدوجہ دینال گلہ کرن گی آئی دوزخ جنت میں نہ مارے گی 10 جنت تیرے کھول کی ہے جنت کبھے گی دوزخ تو 10 تیرے کھول کی ہے دوزخ آکے گی آج سارے بڑے بڑے کافر میرے کھول نہیں آج نمرود میرے کھول آج شداد میرے کھول آج فیرون میرے کھول ابو جہل میرے کھول سارے امیر میرے کھول جنت تیرے کھول کی ہے جنت پریشان ہوئے گی کیڑا جواب دے اللہ فرمائے گا انہوں انج جواب دے جنت کبھے گی نہیں دوزخ فیرون نمرود شداد سارے تیرے کھول آمد نو دسا میرے کو لکی جنت آکھے گی نہیں دوزخ حسن میرے کو لے حسین میرے کو
جنت بول کے آکھ گیا آج حسن میرے کول حسین میرے کول